پنڈ دے اندر ایک مولوی صاحب سن نا جی، وہ زیادہ پڑھے لکھے نہیں سن. کسی نے انہوں نے پوچھا جی اے ناواں دے مطلب پوچھے. کہا جی سعد دا مطلب ہے خوش بخت، عبد الرحمان دا مطلب ہے رحمان دا بندہ، عبداللہ دا مطلب ہے اللہ دا بندہ ہے. اے ابو ہریرہ دا کی مطلب ہے؟ ابو ہریرہ کا کیا مطلب؟ ان مولوی صاحب بیچارے پڑھے لکھے کوئی نہیں سن لیکن حضور دے نال محبت کر دے سن. انہوں نے پوچھا جی ابو ہریرہ دا کی مطلب ہے؟ تے ہس کے کہن لگے جڑا ہر ویلے حضور دے آسے پاسے رہندا سی، جڑا ہر ویلے حضور دے آگے پیچھے رہندا سی. 53 سال کی عمر میں مسلمان ہوئے، بڑھاپا ہے نا جی، حضور دا بوہا نہ چھڈیا. تو ایک دن حضور نے فرمایا زرغبن لتزدد حبن یا زرغبن تزدد حبا. فرمایا ابو ہریرہ وقفہ پا کے ملیا کرے دے نال پیار وددا ہے. ہر ویلے اتھے ہی رہندا ہے، جاندا ہی نہیں، گھر بھی جایا کر تے وقفہ پا کے ملی دا دے نال پیار دے اندر اضافہ ہوندا ہے. عرض کیتا جی یا رسول اللہ جو تہاڈا حکم. تے پٹھے پیری پیچھے گئے. جدوں حضور نے فرمایا نا کہ دیر نال ملیا کرتے اسی وقت گھاٹ ٹر گئے. تے کانڈ حضور نے نہیں کیتی، پٹھے پیری پیچھے گئے. تے درمیان دے اندر کھجور دا ایک ستون آ گیا مسجد نبوی. حضور جلوہ گارن اس پاسے، درمیان دے اندر کھجور دا ایک ستون آ گیا. ابو ہریرہ اس پاسے، حضور اس پاسے. تے درمیان دے اندر خلا آ گیا انج کر کے. حضور دا مبارک چہرہ پیچھے ہو گیا. حضرت ابو ہریرہ دی زیارت نہ کر سکے تو اتھے ہی غش کھا کے ڈھے پے. تے بعد وچ آپ نو چکیا گیا تے اکھاں چوں اتھرو نکل رہے سن. تے عرض کیتا حضور تسی فرمایا دناں دا وقفہ پایا کر، میں تے ایک کڑی بھی تواڈے بغیر نہیں رہ سکدا. تو حضور خوش ہو گیا، اچھا نہیں رہ سکدا پھر ایتھے ہی رہیا کر. پھر کیا بخت ابو ہریرہ دے کہ روٹی حضرت عائشہ بنا کے دے رہی ہیں، روٹی امہات المومنین بنا کے دے رہی ہیں. کیا نصیب حضرت ابو ہریرہ دے کے پانی حسن حسین پیش کر رہے ہیں. تو پھر کیا بخت حضرت ابو ہریرہ دے کے امام حسنین کریمین جنازے تے تشریف لے کے گئے. جتیاں دے نال جوڑیاں دے نال مٹی لگ گئی قبرستان دے اندر. تے حضرت ابو ہریرہ اپنی پگڑی لا کے تے مٹی صاف کر رہے. تے بندے نے پوچھا 54 55 60 سال دے قریب تہاڈی عمر ہو گئی ہے تے 9 سال 10 سال دے 11 سال دے بچیاں دے پیراں نال لگن والی جڑی مٹی ہے اونوں تسی اپنی پگڑی دے نال اپنی چادر دے نال کیوں صاف کر رہے ہو؟ فرمایا تینوں کی پتا قدر اہل بیت دا، تینوں کی پتا؟ فرمایا میں تے خالی پگڑی دے نال انہاں دے پیراں دی دھول صاف کر رہا. جے دنیا والے نو انہاں دا رتبہ سمجھ آ جائے انہاں نو کندھیاں تے بٹھا کے رکھن، پیدل ٹرن ہی نہ دین. توجہ جی، صدقے جاواں میں حضرت ابو ہریرہ تے بختاں دے ہوتے